على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. آمنت بالله صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سارے مل کے باواز بلند پڑھیے. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ تبارک و تعالی دی حمد و ثنا تو بعد درود و سلام تاجدار کائنات امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دی بارگاہ بے کس پناہ دے اندر درود و سلام دا نظرانہ پیش کرنے تو بعد میرے انتہائی واجب الاحترام عزیزان گرامی قدر اج دی روحانی ایمانی وجدانی عرفانی ایکانی محفل پاک بسلسلہ 57واں عرس مبارک جناب حضرت خواجہ پیر سید بابا جی محمد حسین شاہ گیلانی چشتی صابری المعروف تاج والی سرکار انہاں دا سالانہ عرس مبارک انتہائی واجب الاحترام جناب خلیفہ غلام چشتی صابری صاحب زیدہ مجدوہ اور میرے انتہائی عزتاں دے حامل جناب خلیفہ عبدالشکور چشتی نظامی صاحب اور جتنے بھی سٹیج دی زینت بزرگان دین پنڈال دی زینت عوام اہل سنت سونڈ والے جتنے بھی احباب تشریف لے کے آئے اللہ قدم قدم تنیکیں دے ذخیر عطا فرمائے. یقیناً کہ بابا جی خلیفہ غلام چشتی صاحب بہت پیار والی شخصیت نے اور عبدالشکور چشتی صابری صاحب بھی بہت ہی پیار والی شخصیت نے. اللہ انہاں دی محبت قبول فرمائے. بندہ نا چیز حاضر ہے چونکہ مختصر وقت دے اندر میں خواجہ خواجگان خواجہ ہند الولی عطا رسول حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ دا ذکر مبارک کرنا ہے. وقار بڑی توجہ دے نال چند باتاں قرآن حدیث دے حوالے نال باتاں عرض کرانگے اور اس تو بعد بزرگان دے حوالے نال چند بات عرض کرانگے. دعا ہے خلاق عالم میری زبان تے کلمہ حق جاری فرمائے. اللہ سانو سن سنا کے عمل کران دی توفیق عطا فرمائے. قرآن پاک دی بے شمار آیات دے اندر اللہ کریم نے ولیاں دی شان نو بیان فرمایا. میری کوشش ہوندی ہے جمعۃ المبارک جڑے دوست احباب مسلسل پڑھ دے نے انہوں نے پتہ ہے الحمدللہ میں میری تقریر دا آغاز اللہ دے قرآن تو ہوندا ہے اس تو بعد نبی پاک دی حدیثاں تے اس تو بعد بزرگان دین تاکہ جڑے لوگ کہندے نے نا کہ سنی شعر پڑھ دے نے قرآن تے حدیث اسی پڑھ دے ہاں الحمدللہ اسی انہوں نے پیغام دینا چاہنے ہیں کہ اللہ دے فضل و کرم دے نال کسے ماں نے اج دن تک پتر جمیا نہیں جڑا سنیاں نال ود کے اللہ دا قرآن پڑھ جاندا ہوے یا مصطفیٰ دا فرمان پڑھ جاندا ہوے. کیونکہ ساڈے کول دو ہی سودے ہوندے نے یا اللہ دا قرآن پڑھی دا یا مصطفیٰ دا فرمان اور اے دے ضمن وچ شان اولیاء بیان کرنی ہے. احباب زی وقار آؤ ہن ذرا توجہ نال جملہ سنیا جی. اللہ قرآن پاک وچ ارشاد فرماندا یا ایھا الذین آمنو خطاب تے ویکھو کڈا سونا اللہ فرماندا میرے محبوب دے غلامو میرے محبوب دے غلامو ایمان والے ہو میں میرے محبوب دے امتی ہو. ماشاءاللہ میرے تو قبل عظیم ثنا خان مصطفیٰ کی نام سے جی
عبد الرحمان چشتی صاحب ماشاءاللہ میں بہت ہی محظوظ ہو رہا سا انہاں دی آواز ماشاءاللہ سوز و گداز ویکھ کے میں بھی تھوڑا جا چشتی رنگ پیش کرن دی کوشش کراں گا چونکہ جتھے اننے سر والے سنے جے اوتھے کہ بے سورا بھی سنو گے چلو کوشش کریں گے ماشاءاللہ بزرگ بیٹھے نے اے تھاپڑا دین گے انشاءاللہ رنگ بن جائے گا چشتی رنگ بن جائے گا چشتی صابری ماشاءاللہ بزرگ تشریف فرمانے احباب جی وقار توجہ اللہ فرماتا ہے یا ایھا الذین آمنو اے ایمان والے ہو ایمان والا بندہ ہوندا کدو ہے میرے نبی نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین فرمایا تواڈے وچوں کوئی بھی اونا چر تک کامل ایمان والا نہیں ہو سکدا کامل مومن نہیں ہو سکدا جب تک کہ اپنے والدین تو ود کے اپنی اولاد تو ود کے حتیٰ کہ کل کائنات تو ود کے میں مصطفیٰ نال پیار نہیں کر لیندا اونا چر تک ایمان والا ہو ہی نہیں سکدا بندہ مومن ہوئے جڑا ہر شے تو ود کے کملی والے مصطفیٰ دے نال پیار کرے اللہ فرماندا اے ایمان والے اے نبی دے امتیو اے نبی دے غلامو اتقوا اللہ تقوی اختیار کرو پرہیزگاری اختیار کرو علماء کرام نے بڑے مفہوم عرض کیتے بیان کیتے نے کہ اللہ نے ایمان والے نو دعوت دتی ہے کہ تسی پہلے ایمان قبول کیتا نبی پاک دا کلمہ پڑھیا ہن تواڈے کول دولت آ گئی ہن تسی نبی پاک دا کلمہ پڑھ کے ہاتھ بن کے نہیں بہنا بلکہ تقوی والی دولت بھی اختیار کرنی ہے عمل بھی کرنا ہے نماز بھی پڑھنی ہے روزہ بھی رکھنا ہے ارکان اسلام بھی ادا کرنے نے تے علماء فرماتے نے اللہ دسنا چاہتا ہے ایمان والے ایمان والی دولت قیمتی ہے تقوی والی دولت بھی قیمتی ہے نماز والی دولت بھی قیمتی ہے حج والی دولت بھی قیمتی ہے تے جتھے ہوے دولت اوتھے چور چوری کرن دی کوشش کردا ہے ار گھج وچ پیسہ ہوے اللہ نہ کرے چور تے ڈکیٹ آ کے چوری کرن دی کوشش کردے نے تے ایمان والی دولت سب تو قیمتی دولت ہے نماز والی دولت سب تو قیمتی دولت ہے جتھے ہوے دولت اوتھے چور چوری کرن دی کوشش کردا ہے اللہ دسنا چاہندا ہے ایمان والے تیرے کول ایمان والی دولت آ گئی تیرے کول نماز والی دولت آ گئی تیرے کول تقوی پرہیزگاری والی دولت آ گئی تے جتھے ہوے دولت اوتھے چور چوری کرن دی کوشش کردا ہے تے تیرے ایمان تے ڈاکا دنیا دار نے نہیں مارنا شیطان نے تیرے عمل نو کھون دی کوشش کرنی ہے چوری کرن دی کوشش کرنی ہے عرض کیتی مولا حکم کیے فرمایا دنیا دا مال بچاونا ہوے پہرے دار بٹھائے جاندے نے لاکر وچ مال رکھیا جاندا ہے بینک وچ اکاؤنٹ وچ مال رکھیا جاندا ہے تاکہ تہاڈا پیسہ تہاڈی دولت سیو تے محفوظ ہو جائے اللہ دسنا چاہندا ہے ایمان والیا جے تو اپنے ایمان والی دولت نو بچانا چاہنا ہے وکونوا مع الصادقین او سچیاں دے لڑ لگ جا اے پہرے دار بن کے تیرے ایمان والی دولت نو بچا لین گے سبحان اللہ فرما دیو صادقین دی سنگت اختیار کر لے کہ تیرے ایمان والی تیرے تقوی والی تیری نماز صوم و صلاۃ والی دولت نو کی کر لین گے بچا لین گے ایتھے ہور علماء نے کہ جملہ لکھیا علماء فرماتے ہیں کہ بندے نے کلمہ پڑھ لیا نیک بن گیا تقوی اختیار کر لیا نیک بن گیا اللہ دسنا چاہتا ہے کہ نیک بن کے کلا بھی نہیں رہنا تے بریاں دے نال بھی نہیں رہنا کلیاں بھی نہیں رہنا بریاں دے نال بھی نہیں رہنا کنہ دے نال رہنا ہے وکونوا مع الصادقین صادقین دے نال رہنا ہے مولا فائدہ کی ہوے گا ہن میں خواجہ غریب نواز رحمت اللہ دی شان تو قرآن تے حدیث تے ضمن وچ رہ کے عرض کرنی ہے عرض کیتی مولا ایمان والی دولت اختیار کر کے تقوی والی دولت اختیار کر کے کلیاں بھی نہیں رہنا بریاں دے نال بھی نہیں رہنا چنگیاں نال رواں گے تے فائدہ کی ہوے گا مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ آپ تفسیر نعیمی دے وچ لکھ دینے کہ اللہ دسنا چاہندا ایمان والیا جدوں تو ولیاں دی سنگت وچ آ جائے گا نا تے جویں لوہے دے نال پھٹا لگا ہوے تے پھٹے دے نال لوہا جڑیا ہوے چونکہ لوہا کلا تیر نہیں سکدا تے جدوں پھٹے دی سنگت وچ آ جائے تے جتھے او لکڑی تیر کے پار لنگ جاندی ہے اوتھے لوہا بھی تیر کے پار لنگ جاندا ہے فرمایا جس طرح لکڑی دی سنگت لوہا اختیار کر کے او منزل مقصود تے پہنچ جاندا ہے جے تو بھی ولیاں دی سنگت وچ آ جاویں گا جتھے او اللہ دے ولی پہنچ جان گے نال تیرا بھی بیڑا پار ہو جائے گا سارے بولو سبحان اللہ جتھے اللہ دے ولی بخشے جان گے جنت وچ چلے جان گے تو بھی مصطفیٰ دی نسبت اور غلامی دا صدقہ تو بھی انہاں دے نال جویں پھٹیاں دے نال لویا لگ کے تیر جاندا ہے منزل مقصود تے پہنچ جاندا ہے پھر ایدا ترجمہ رومی کشمیر عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ کھڑی دے تاجدار نے بڑا سونا جنگ پیش کیتا تسی سبحان اللہ فرماؤ تے میں میاں محمد بخش رحمت اللہ دا کلام پیش کراں اے دی نسبت دے نال ہی آپ نے خوبصورت جملہ پیش کیتا تے آپ بھی فرما دے نے کہ فضل تیرے نال اے لوہے تر دے
اتے پھٹیاں دے سنگ رل کے ایک کتے بھی جنت جان محمد ہے ولیاں دے سنگ رل کے بھئی کتے بھی جنت جان محمد ہے چنگیاں دے سنگ رل کے تے میاں صاحب فرما دے کل چا رنگ لالاری والا اتے چڑھدا لیندا رہندا اے پکا رنگ عشق نبی دا او چڑھیا پھر نہ لیندا تے میاں صاحب فرما دے ساوا تے کوئی رنگ پیلا اتے کوئی گلابی کردا اے پکا رنگ والا او میاں کسے کسے تے چڑھے دا اے پکا رنگ میرے خواجہ والا اے پکا رنگ میرے بابا والا اے پکا رنگ مرشد والا او میاں کسے کسے تے چڑھے دا اے پکا رنگ میرے خواجہ والا اے پکا رنگ میرے بابا والا اے پکا رنگ غوث اعظم والا او میاں کسے تے چڑھے دا امام الانبیاء دے پیارے غلام اللہ فرماتا ہے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ اے ایمان والے تقوی اختیار کرے آج وکونوا مع الصادقین اللہ فرماتا ہے صادقین دی سنگت اختیار کرے آج اور میں نبی پاک علیہ السلام دی حدیث پاک عرض کری جاواں لجپال نبی کریم علیہ السلام دی بارگاہ دے اندر میرے نبی دے صحابہ بیٹھے نے میرے نبی دے ودوہا والے مکھڑے دی زیارت بھی کری جا رہے ہیں نالے سونے نبی دیاں سونیاں گلاں بھی سنی جا رہے ہیں ایک صحابی میرے نبی دی بارگاہ وچ سوال کیتا عرض کیتی کملی والیا کیف تقول فی رجل احب قوما ولم یلحق بهم عرض کیتی کملی والے اس بندے دے بارے تہاڈا کی خیال ہے جیڑا ایک قوم دے نال اللہ دے نیک بندیاں دے نال محبت کردا ہے پر انہاں دے نال ملاقات نہیں کر سکیا انہاں دا زمانہ نہیں پا سکیا انہاں ورگے عمل نہیں کما سکیا اس بندے دے بارے تہاڈا کی خیال ہے جڑا اللہ دے نیک بندیاں دے نال محبت کردا ہے مفتی احمد یار خان نعیمی رحمۃ اللہ حدیث پاک دی وضاحت وچ لکھ دے نے آ فرماتے ہیں جویں اسی گناہگار بندے ہاں اسی اللہ دے ولیاں دے نال محبت کرنے ہاں اسی غوث اعظم نال کرنے ہاں پر غوث اعظم دا زمانہ اسی نہیں پایا اسی حضور داتا علی حجویری نال بھی پیار کرنے ہاں پر داتا علی حجویری دا زمانہ بھی اسی نہیں پایا اسی بابا فرید گنج شکر نال بھی محبت کرنے ہاں پر بابا فرید رحمت اللہ دا زمانہ اسی نہیں پایا اسی خواجہ خواجگان ہندل والی خواجہ معین الدین چشتی اجمیری حسن سنجری رحمت اللہ علیہ انہاں دے نال محبت کرنے ہاں پر انہاں دا زمانہ اسی نہیں پایا اسی یارویں والی سرکار دے نال محبت کرنے ہاں اسی پیر سیال لجپال دے نال محبت کرنے ہاں اسی گھوڑے دے تاجدار دے نال محبت کرنے ہاں پر انہاں دا زمانہ نہیں پایا نبی پاک دی بارگاہ وچ عرض کیتی کملی والے جڑا اللہ دے نیک بندیاں دے نال محبت کردا ہے پر انہاں نال ملاقاتاں نہیں ہو سکیاں انہاں ورگے عمل نہیں کر سکیا کیف تکونو اس بندے دے بارے تہاڈا کی خیال ہے میرے نبی نے فرمایا المرء مع من احبا میرے نبی نے فرمایا غلامو یاد رکھیا جے جڑا دنیا وچ جدے نال محبت کردا ہے کل قیامت والے دن او دے نال ہوے گا
او دے نال ہوے گا جد نال دنیا وچ محبت کردا ہے۔ میں سوشل میڈیا دی خبر پڑھ کے نہیں سنائی، میں کوئی اخبار دا کالم پڑھ کے نہیں سنایا، میں کوئی خبر دنیا داری دی نہیں سنائی، میں نبی پاک دا سچا فرمان پڑھ کے سنایا ہے۔ میرے نبی دی حدیث نے ثابت کیتا اوے بندہ گناہگار آوے اس دنیا میں اللہ دے ولیاں نال محبت کرے، میرے نبی نے فرمایا جڑا دنیا میں جدے نال محبت کرے گا کل قیامت والے دن او دے نال ہوے گا۔ الحمدللہ اسی یا رسول اللہ کہنے والے اللہ دی ساری امت نال پیار کرنے ہاں، سن نبی دی ساری امت نال پیار کرنے ہاں، اس امت دے ولیاں نال بھی پیار کرنے ہاں، غوث اعظم نال بھی پیار کرنے ہاں، داتا علی حجویری نال بھی پیار کرنے ہاں۔ تے نبی پاک نے دسیا جڑا محبت کرے گا کل او دے نال ہوے گا انشاءاللہ العزیز۔ اج سالانہ عرس پاک منا کے اسی دس رہے ہاں اسی خواجہ ہند الولی نال بھی پیار کرنے ہاں، انشاءاللہ جدو قیامت والا دن آوے گا اے سارے امتی تے نسبتاں والے جتھے خواجہ معین الدین چشتی اجمیری ہون گے اے غلام بھی نال نال ہون گے۔ اللہ اکبر۔ تھوڑی جی اور سیٹنگ بہت شکریہ۔ پھر بولیو سبحان اللہ۔ المرء مع من احبا، آدمی جس سے محبت کرتا ہے قیامت والے دن۔ بولیے تے صحیح، میں کہ یار سالانہ اور سے پاک تے آیا تے سچا سودا تے دے کے جائیے یار، تاکہ آن والے سال تک گلاں کم از کم تو یاد تے رہن۔ اور میں کسے دا سودا نہیں بیچدا، الحمدللہ میں اپنی تقریراں تیار کر کے تہاڈی بارگاہ وچ لے کے آیا۔ اج کاپی پیسٹ دا زمانہ آ گیا بابا جی، بڑے بڑے خطیباں نو سن کے تقریراں کردے نے، پر میں الحمدللہ میں اپنی تقریر تیار کر کے خود تفاسیر احادیث دے وچوں سارا کچھ تیار کر کے لے کے آنا، تاکہ کل نو حوالہ بھی منگنا چاہے تے الحمدللہ فقیر کول اپنی لائبریری دے حوالے موجود نے۔ پتہ لگ گیا نبی پاک دی حدیث نے ثابت کیتا جڑا جد نال محبت کرے گا کل قیامت والے دن او دے نال ہوے گا۔ اگلی حدیث اس تو بھی سونی، سارے بولیے سبحان اللہ۔ یار فیصلہ آباد دی سرزمین ہوے تے سبحان اللہ نہ نکلے گل وارا نہیں کھاندی ہے، سارے بولیا کرو سبحان اللہ۔ راوی لکھ دینے کہ ایک بندے نے نبی پاک دی بارگاہ میں سوال کیتا حضور قیامت کدوں ہونی ہے؟ اس حدیث تو سنیے پر اگلے جملے سنے آجے۔ نبی پاک نے فرمایا ما عادت لہا، او قیامت دے بارے پوچھن والے قیامت دی تیاری کی دیا، نمازاں کنیاں کو پڑھیاں نے، کنے کے چنگے کام کیتے نے؟ عرض کیتی ما عادت لہا الا انی احب اللہ ورسولہ، عرض کیتی حضور ہور تے میرے کو عمل کوئی نہیں پر ایک عمل ہے، میں اللہ تے اللہ دے رسول نال سچی محبت کرنا ہوں۔ اے محبت یہ ساری باتاں نسبت یہ ساری باتاں ہیں۔ عرض کیتی حضور اور عملہ تے میرے مان نہیں، اکو گل تے مان ہے، میں اللہ تے اللہ دے رسول نال محبت کرنا۔ پتہ میرے نبی نے اگوں کی فرمایا؟ میرے نبی نے فرمایا انتا مع من احببتا، فرمایا جا یاد رکھی جتنا دنیا میں محبت کرے گا کل قیامت والے دن او دے نال ہوے گا۔ اودے وچ ہے سی المرء مع من احبا، ایتھے انت مع من احببتا۔ ہن اگلا جملہ سنیا جے، امام الانبیاء دے پیارے غلام حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ حدیث پاک دے راوی نے آپ فرماتے ہیں جو نبی پاک علیہ السلام کی زبان مبارک وچوں اسی جملے سنے، فرمایا سانو اتنی خوشی ہوئی ہے جدو نبی پاک دا کلمہ پڑھیا سی، ایک اس دن خوشی ہوئی سی، ایک اج دے دن سانو خوشی ہو رہی ہے، چونکہ نبی پاک نے فرمایا انت مع من احببتا، فرمایا تو جدے نال محبت کرنا ہے کل قیامت والے دن او دے نال ہوے گا۔ صحابہ کہندے نے اسی دنیا وچ سونے نبی دے نال محبت کرنے ہاں، سونے نبی دا کلمہ پڑھیا ہے، فرمایا او ساڈے واسطے دن جشن دا دن سی، ساڈے واسطے عید دا دن سی، اسی بڑے خوشی ہو گئے۔ کملی والیا ایتھے بھی تہاڈیاں زیارتاں کرنے ہاں تے جدوں کل قیامت والا دن آوے گا کملی والیا اسی تہاڈے نال نال ہوواں گے۔ انج کہہ لو ایتھے بھی موجاں لگیاں نے کل قیامت والے دن بھی موجاں ہی ہون گیاں۔ سارے بولیے سبحان اللہ۔ ہاں حضرت انس بن مالک حدیث کے راوی ہیں، کہتے ہیں ہمیں ایک تو اس دن خوشی ہوئی تھی جس سے حضور کا کلمہ پڑھا تھا، اور ایک آج کے دن خوشی ہوئی ہے کہ حضور نے فرمایا تو اس کے ساتھ ہوگا جس سے محبت کرتا ہے۔ تو کیا صحابہ کرام نو چاہ نہیں چڑھے ہون گے؟ نبی دے صحابہ نو خوشی کنی کوئی ہوے گی کہ ایتھے بھی حضور دی غلامی وچ تے کل قیامت والے دن بھی کی ہوواں گے۔
بلکہ میں عاشق دی زبان وچوں ترجمہ عرض کراں نا تے عاشق نے دا رنگ بڑا سونا جا پیش کیتا ہے کہ صحابہ کرام دی کی کیفیت ہوے گی او بھی آندے ہون گے کہ تو یوں ساڈا چین تے قرار سونیا تو یوں ساڈا چین تے قرار سونیا تیرے نال وسدی بہار سونیا تو یوں ساڈا چین تے قرار سونیا جو تواڈے وچوں کوئی بندہ پڑھ سکدا ہے میرے نال مل کے پڑھ لے چلو دل جی پڑھ لے چونکہ نبی پاک دی بارگاہ وچ قبول ہو جائے گا سارے مل کے پڑھیے تو یوں ساڈا چین تے قرار سونیا تیرے نال وسدی بہار سونیا تیرا ہی خیال ساڈے دلاں تے چھا گیا تیری اکھ دا اشارہ ساڈی زندگی بنا گیا جیوے تیری اکھ دا کمال سونیا جیوے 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 تیری اکھ دا کمال سونیا تیرے نال وسدی بہار سونیا تو یوں ساڈا چین تے قرار سونیا تیرے نال وسدی بہار تھوڑا جہا اگاں بھی چلیے اتنا نہ رہ ذرا اگاں بھی پینڈا کرنا تھوڑا جہا میں کتاب وچ پڑھ رہا سا کہ ایک خواجہ خواجگان دی او بارگاہ ہے جس بارگاہ دے وچوں گولڑے والے پیر نو بھی فیض ملیا تے سیال شریف نو بھی فیض اس بارگاہ وچوں ملیا بے شمار گدیاں نے ایسیاں کہ جنہاں نو اس بارگاہ دے وچوں فیض ملے ہے تو پھر میرے ذہن وچ ایک بات آ گئی پیر میر علی شاہ صاحب چونکہ بارگاہ یہی ہے فیض اتھوں ملیا ہے انہاں دی بات میرے ذہن وچ آ گئی اپنا انگریزاں دا دور حکومت سی تے اسٹیشن دا ماحول صبح سویرے مارننگ واک تے لوگ نکل دے نے صبح سویرے پرانے وقتاں دے اندر نا لوگ بندوقاں تے شرے لے کے نکل دے سن تے گھوگیاں دا شکار کردے ہوندے سن انگریز دا دور حکومت تے بابا جی ہاتھ وچ تسبیح پکڑ کے نا مارننگ واک بھی کر رہے ہیں اسٹیشن دا ماحول تے ہاتھ وچ تسبیح پکڑ کے اللہ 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 اے دا مطلب یہ ہویا کہ اللہ دے جڑے ولی ہوندے نے نا انہاں دا وہ دنیا داری بھی کردے ہومن کاروبار بھی کردے ہومن تے انہاں دی مثال انج ہوندی ہے کہ ہتھ کار ول دل یار ول ہتھ کار ول دل یار ول ہاتھ وچ تسبیح پکڑ کے اللہ اللہ اسٹیشن دا ماحول رب نو یاد کری جا رہا تے انگریز کولوں دی گزریا تے اونے بابا جی نو ویکھ کے کہن لگے بابا جی اے کیجے جملہ سنیا جی ذرا بابا جی ذرا میں ہاتھ وچ تسبیح پھاڑی لواں چلو جی اساں بھی درویشاں فقیراں بھی رکھی ہوندی تسبیح لو جی ماشاءاللہ بابا جی اے کیے تے بابا جی ویکھ کے فرمان لگے اے کیے اونے بندوق پھڑی سی نا اودے وچ شرا تے گھوگیاں دا شکار کرن واسطے آیا او کہندا بڑی کام دی شے تے بابا جی فرمان لگے اے بھی بڑی کام دی شے چشتی صاحب ذرا جملہ سنیا جی کی کہن لگے انگریز کہن لگا اے بڑی کام دی شے تے بابا جی فرمان لگے اے بھی بڑے کام دی شے او کہن لگا جی اے دا کوئی کمال تے بابا جی نے فرمایا اے دا کوئی کمال انہیں کہ لو جی ویکھ لو بابا جی فرمان لگے جے تو کمال وکھائیں گا تے پھر فقیراں دا کمال ویکھ بھی لویں گا سوارے سبحان اللہ فرماؤ کی بابا جی نے فرمایا جے تو کمال وکھائیں گا تے پھر فقیراں دا کمال ویکھ بھی لویں گا ہاتھ وچ تسبیح پکڑ کے کی کر رہے نے اللہ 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 ہو اللہ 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 ہو لا الہ الا ہو اللہ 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 ہو لا الہ الا ہو
انگریز کہنے لگا بابا جی کی شے آپ نے فرمایا دس تیرے کول کیڑی چیز ہے وہ کہنے لگا بڑے کمال دی چیز ہے آپ نے فرمایا ذرا کمال بھی کھا فقیرہ دا کمال بھی بیخ لے میں ذرا جملہ سنیا جے انہیں اج کر کے شرع پایا ایک کوکی والی اشارہ کر کے انہوں شکار کیتا اور پرندہ تھلے آ گیا تڑپیا پھڑکیا ٹھنڈا ہو گیا اور دے جسم جو روح نکل گئی پرندہ مر گیا اے فقیران دیاں تسبیحاں بڑے کم دیاں ہوندیاں نے بابا جی نے جڑی ہاتھ وچ تسبیح پکڑی ہے اس مردہ پرندے دے جسم دے نال لائی ہے اس پرندے دے جسم وچ جان آ گئی ہے او پرندہ اڑ کے درخت مل کے پڑھیے اللہ اللہ لا الہ الا ہو اللہ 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 ہو لا الہ الا ہو اس انگریز نے کھگی نو نشانہ بنایا او پرندہ تھلے تڑپیا پھڑکیا ٹھنڈا ہو گیا او دے جسم تو روح نکل گئے بابا جی نے ہاتھ والی تسبیح اس مردہ پرندے دے نال لائی او دے جسم وچ جان آ گئی او پرندہ اڑ کے درخت تے بیٹھ گیا تے بابا جی نے فرمایا تواڈے ہتھیار زندیاں نو مردہ کر دینے تواڈے ہتھیار زندیاں نو مردہ کر دینے فقیراں دیاں تسبیحاں مردے زندہ کر دیندیاں نے تواڈے ہتھیار بولو ذرا تواڈے ہتھیار زندیاں نو بولو بولو مردہ کر دینے تے فقیراں دیاں تسبیحاں مردے کی کر دیندیاں نے انہیں انگریز نے پوچھا بابا ہے کون ہے وہ کہندا تینوں پتہ نہیں سنیوں دا پیر گولڑے دا تاجدار مہر علی شاہ ہے کون ہے جس گولڑے والے تاجدار نو فیض کتھوں ملے خواجہ غریب نواز خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ دی بارگاہ دے وچوں اگر انہاں دی بارگاہ وچوں فیض لین والے دا اے کمال ہے تے پھر پیرانے پیر دا کی کمال ہوئے گا پھر وڈے سرکاراں دا تے سائیاں دا کی کمال ہوئے گا اس واسطے حضرت سید پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ جو نبی پاک علیہ السلام دی بارگاہ دے وچ حاضری نصیب ہوئی نا تو اوتھے مدینہ منورہ دے اندر آپ نے ایک کلام لکھیا سبحان اللہ تے بڑا خوبصورت مشہور زمانہ ہے میرا دل کر رہا کہ او میں اپنی حاضری وچ شامل کر لواں سبحان اللہ فرمائیے ایک باری پھر بول دے سبحان اللہ تے آپ نے بھی فرمایا کہ مکھ چن بدر شانی ہے متھے چمک دلاٹ نورانی ہے کالی زلف تے اکھ مستانی ہے مخمور اکھیں مد بریاں سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا کتھے مہر علی کتھے تیری سنا گستاخ اکھیاں کتھے جالڑیاں میں خواجہ غریب نواز دی ایک دو باتیں سنا کے بعد ختم کر رہا کون خواجہ غریب نواز ہندل والی حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ نے جدو علم دین مکمل کر لیا ہن پیر و مرشد دی تلاش وچ نکل گئے آپ دے پیر و مرشد حضرت خواجہ عثمان ہارونی رحمت اللہ علیہ علماء روایات دی کتاباں وچ لکھ دے نے ایک مہینہ نہیں 2 مہینے نہیں بلکہ پورے 2.5 سال خواجہ صاحب نے پیر و مرشد دی بارگاہ وچ گزارے نے بڑے بڑے مرید بڑا بڑا پینڈا کر کے سفر کر کے آندے نے پر آپ دے پیر و مرشد دی کوئی کرامت نہیں ویکھدے حضرت خواجہ عثمان ہارونی معمول دے مطابق زندگی گزار دے نے کوئی مرید 1 مہینے بعد واپس چلا جاندا ہے کوئی مرید 2 مہینے بعد کوئی 4 مہینے بعد واپس چلا جاندا ہے پر جدو پورے 2.5 سال
سال گزرے نے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نو آپ دے پیر و مرشد عثمان ہارونی فرمان لگے ویخ سارے مرید واپس چلے گئے نے جے میرے کول تیرے واسطے کچھ ہوندا میں کچھ نہ کچھ انہاں نو بھی دے دیندا تینوں بھی دے دیندا جملہ سنیا جے ذرا مچل کے داد دے آجے آپ دے پیر و مرشد نے فرمایا جا کسے ہور پیر کول چلا جا میرے کول تینوں کچھ نہیں ملنا اے فقیرہ دی عاجزی تے انکساری سی جدو خواجہ صاحب نے جملہ سنیا آپ تڑپ کے بولے حضور میں 2.5 سال تاری خدمت بچ گزارے نے میں اکو دا بن کے رہنا چاہنا ماں میں در در تے نہیں پھرنا چاہنا ماں بولیے بولیے سبحان اللہ حضور میں دار دار تے نہیں پھرنا چاہنا ماں میں تے اکو دا بن کے رہنا چاہنا ماں میں تواڈی غلامی وچ آیا ماں سونیوں اپنی کرم نوازی فرما مہربانی فرما جدو پیر و مرشد نے دیکھا میرا مرید اتنے پختہ ارادے دے نال آیا ہے علماء فرماتے نے خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نو پیر و مرشد نے سینے دے نال لایا جتنا فیض اندر سی سارے دا سارا فیض خواجہ معین الدین چشتی اجمیری نو عطا کر دیتا نالے فرمایا لو معین الدین جتنا فیض میرے کول ہے سی میں تے سارے دا سارا توانوں دے دیتا ہے جدو بھی کوئی مرید آنا آپ دے پیر و مرشد نے فرمانا میرے کول جتنا بھی ہے سی میں تے خواجہ معین الدین نو دے دیتا ہے تیرے واسطے میرے کول کچھ بچیا ہی کوئی نہیں ہے بولیے بولیے تھوڑا جیا میں سارا معین الدین چشتی اجمیری نو دے دیتا ہے اللہ اکبر کبیرہ عشق دے پینڈے بڑے اوکھے ہوندے نے 2.5 سال دی محنت تو بعد جدو آپ نو پیر مرشد نے نوازی آنا بے شمار پھر کرامتاں دا ظہور ہویا میں ایک روایت وچ پڑھیا ہے آپ نو پھر چکے نبی پاک علیہ السلام دی بارگاہ دے وچوں پھر پہلے مکہ المکرمہ حاضری دیتی اپنے پیر مرشد نال پھر مدینہ منورہ صحن کعبہ وچ کھڑے ہو کے نا حضرت خواجہ عثمان ہارونی رحمت اللہ دی بارگاہ وچ عرض کیتی مولا انہاں نو میں قبول کر لے تے مولا تو بھی انہاں نو قبول فرما لے معین الدین میں قبول کر لے تے مولا تو بھی اپنی بارگاہ وچ قبول فرما لے ہاتف غیبی چو آواز آئی ندا آئی جے تساں قبول کر لے جاؤ انہاں نو خوشخبری سنا دیو کہ انہاں نو اساں بھی قبول کر لے آئے اے خواجہ خواجگان اللہ دی بارگاہ دے مقبول ترین انسان گزرے نے پھر جدو در رسول تے حاضری دین واسطے گیا مدینہ منورہ دی اندر اتھے جا کے پیر مرشد نے فرمایا نبی پاک علیہ السلام دی بارگاہ میں سلام عرض کرو تے آپ نے سلام عرض کیتا السلام علیکہ یا رسول اللہ کملی والا ہے توڑے تے سلام ہوئے علماء روایتی کتابہ میں لکھ دینے کہ حاضرین مجلس نے بھی سنیا ایک روایتی مطابق کہ آپ نے اپنے کشف تے نال محسوس کیتا کہ نبی پاک علیہ السلام دے روضہ انور دے وچوں آواز آئی وعلیکم السلام یا سلطان المشائخین ایک ہے یا سلطان الہند ایک ہے یا سلطان المشائخین اس سلطان المشائخین نے جرا ٹائٹل ملیا نا خواجہ غریب نواز نو ایک اسے دنیا دار نے نہیں دیتا مدینے والے مصطفیٰ دی بارگاہ وچوں ٹائٹل ملیا ہے یا سلطان المشائخین آج لوگ کہتے ہیں نعوذ باللہ نبی پاک مر کے مٹی ہو گئے ہم مردہ نبی کو ماننے والے نہیں الحمدللہ ہمارا نبی زندہ ہے آج بھی زندہ ہے ارے زندہ تھی تو قبر انور سے آواز آئی تھی بلکہ بریلی کے تاجدار اعلی حضرت عظیم البرکت نے اس کا ترجمہ پیش کیا آپ فرماتے نے تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ واللہ دا مانا اللہ دی قسم کملی والیا تو زندہ ہے تائیوں تے قبر انور دے وچوں وعلیکم السلام یا سلطان المشائخین دا جواب پہ آیاندہ ہے تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میرے چشم عالم سے چھپ جانے والے میرا دل بھی چمکا دے چمکانے والے کملی والے آج جڑے بھی عرص پاک دی اس مجلس وچ آئے نے سارے ایو دعا
کر دینے میرا دل بھی چمکا دے چمکانے والے امام الانبیاء دے پیارے غلاموں خواجہ غریب نواز نو صحن کعبہ وچوں اللہ دی بارگاہ وچوں قبولیت دی سند بھی ملی ہے دربار رسالت وچوں بھی قبولیت دی سند ملی ہے تے نبی پاک علیہ السلام نے خواب وچ آ کے فرمایا اے معین الدین اسی تہاڈی دہلی دے اندر ڈیوٹی لا دتی ہے ہندوستان وچ جا کے دین دی تبلیغ کراں آقا دے پیارے غلاموں سفر کردیاں شہر لاہور دا بھی سفر کیتا ملتان دا بھی سفر کیتا سفر کردے جدو ہندوستان دہلی دے اندر پہنچے نے کچھ مہینے کچھ سال قیام کیتا آپ دے مرید ہونا شروع ہو گئے سب تو زیادہ بڑے مرید آپ دے نائب تے آپ دے خلیفہ حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ نو آپ نے سارا فیض عطا کر دیتا ہے خواجہ بختیار کاکی دی بات سنا کے پھر بات ختم کریے اختتام پہ لے کے چلیے وہ انہاں دی بھی بڑی شان ہے یار میں کتاب چاجی پڑھ کے آیا خواجہ بختیار کاکی رحمت اللہ نا مرید سن آپ دے تے اتنا فیض دیتا تے آپ نے جدو قرآن پاک پڑھنا سی نا تے آپ دے والد گرامی خواجہ بختیار کاکی رحمت اللہ آپ دے والد گرامی قاضی حمید الدین رحمت اللہ اس وقت بہت بڑے عالم دین سن انہاں کو قرآن پاک پڑھانا واسطے لے کے گئے تے استاد نے فرمایا پتر پڑھ بسم اللہ الرحمن جملہ سنیا جی فرمایا پڑھ پتر بسم اللہ الرحمن الرحیم آپ نے پڑھیا بسم اللہ الرحمن الرحیم استاد نے پڑھایا پڑھو الحمدللہ رب العالمین تے خواجہ صاحب چپ ہو گئے حضرت بختیار کاکی رحمت اللہ کی ہو گئے خاموش ہو گئے تے استاد پوچھن لگے بیٹے سبق مشکل ہے اوکھا ہے خاموش کیوں ہو گئے ہو تے آپ فرمان لگے استاد محترم گل لے وے کہ میں 15ویں سپارے تو پڑھنا ہے کنویں سپارے تو سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی میں 15ویں سپارے تو پڑھنا ہے تے استاد نے کہا پتر 14 سپارے کنے پڑھنے نے تے خواجہ صاحب نے فرمایا استاد محترم میں 14 مینوں یاد نے پڑھے تے او جنوں یاد نہ ہونا کہ مینوں کی نے یاد نے استاد نے سنا حضرا انہوں نے اعوذ باللہ بسم اللہ پڑھی تے 14 سپارے سنا دیتے تے کہنے لگے حضور 15واں سپارہ شروع کرو پورے 14 دن دے اندر خواجہ بختیار کاکی رحمت اللہ نے وہ 15 سپارے بھی مکمل کر کے مکمل قرآن پاک حفظ کر لیا تے استاد محترم حیران ہو گیا پوچھنے لگے 14 سپارے کتھوں یاد کیتے نے 14 سپارے کتھوں یاد کیتے نے خواجہ بختیار کاکی رحمت اللہ مادرزاد ولی سن جملہ سنیا جی مادرزاد ولی تھے کہنے لگے استاد محترم جب میں ماں کے پیٹ کے اندر ہوتا تھا میری والدہ رات کو اٹھ کے قرآن کی تلاوت کیا کرتی تھی میں نے 14 سپارے اپنی والدہ کے پیٹ کے اندر یاد کر لیے تھے میں 14 سپارے اپنی والدہ محترمہ دے پیٹ وچ یاد کر لے سن آخری بات اور میری بات ختم ہے آپ نو غریب نواز کیوں کیا جاندہ ہے دہلی دے اندر ایک بندہ سی غریب کسان ماڑا تے او دے تے نا کسی نے قبضہ کر لیا زمین دے اوتے او آیا حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ دی بارگاہ وچ کہ حضور مہربانی کرو تے چھڑوا دیو قبضہ ذرا اس علاقے دا بادشاہ حضرت شمس الدین التمش رحمت اللہ تعالی بہت بڑے بادشاہ سن اس علاقے دے دہلی دے تے انہاں دی سفارش پوا دیو آقا ذرا جملہ سنیا جی حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ فرمان لگے اچھا ایدی سفارش تے پوا دیا مانگے پر اس تو پہلے کسی ہور دی سفارش بھی پوانی پوے گی وہ کہنے لگا کہ حضور میں جانا آپ ہی چال کے خواجہ معین چشتی اجمیری رحمت اللہ دی بارگاہ دے وچ اجمیر شریف چکے آپ تشریف لے آ چکے سن بختیار کاکی دی دہلی وچ ڈیوٹی لگا کے تے خواجہ صاحب آپ اجمیر شریف 50 سال آپ نے اجمیر شریف وچ گزارے نے خواجہ معین چشتی اجمیری رحمت اللہ وہ بندہ آ گیا تے کہنے لگا حضور انج کر کے معاملہ ہے تے لہذا مہربانی فرماؤ تے میرا قبضہ چھڑوا دیو آپ نے فرمایا میں تیرے نال چلنا وا حضرت خواجہ معین چشتی اجمیری رحمت اللہ اجمیر شریف وچوں اس کسان اس مزدور دے نال غریب بندے دے نال ٹرے تے چلدے دہلی وچ پہنچے اس تو پہلے آپ دی روٹین ہوندی سی کہ جدوں بھی آونا تے خواجہ بختیار کاکی نو پہلے اطلاع دے دینی کہ میں آ رہا ہاں تے او جدوں آپ شہر دہلی وچ داخل ہوئے نا بغیر اطلاع تو تے کسی نے دسیا خواجہ بختیار کاکی نے کہ تہاڈے پیر مرشد آ گئے نے تے تانوں خبر ہی کوئی نہیں ہوئی تے آپ نے فوراً بادشاہ نو پیغام بھیجیا شمس الدین التمش رحمت اللہ نے پیغام بھیجا کہ بادشاہ سلامت ہے شاہی فوج بھیجو میرے پیر مرشد آ رہے نے انہاں دا استقبال کرنا ہے پیر مرشد آ رہے نے انہاں دا کی کرنا ہے
لو جی جلدی نال فوج تیار کر کے خواجہ خواجگان ہند الولی خواجہ میں چشتی اجمیری دا استقبال کیتا گیا. جدو آ کے گلاں باتاں ہوئیاں تے آپ دے مرید عرض کر لگے خواجہ بختیار کاکی کہ حضور پہلے تو اطلاع دیندے سو اج اطلاع دین تو بغیر ہی آ گئے ہو. آپ نے فرمایا یہ جو بندہ میرے ساتھ ہے یہ بڑا غریب ہے, یہ بڑا کسان ہے, مڑا ہے. فرمایا اس نے مجھے ساتھ لیا ہے اور میں نے جب سے مراقبہ کیا تھا مجھے مراقبے میں یہ انکشاف ہوا ہے کہ جس قدم پر میں اس کے ساتھ چلوں گا اللہ ہر قدم پر مجھے نیکیاں عطا فرمائے گا. میں نہ تا چل کے آیا نیکیاں لین واسطے آیا ہاں تے لہذا بادشاہ نو کہو تہاڈا مرید ہے شمس الدین التمش نو کہ شاہی فرمان جاری کرے تاکہ اس ماڑے دا قبضہ چھٹ جائے. جدو اس بندے نو او بادشاہ دا ایک تحریری طور تے نوٹیفیکیشن نوٹس ملیا انہیں جا کے اپنے علاقے دے حاکم وقت نو جا کے دکھایا او دا زمین دا قبضہ ٹوٹ گیا, ختم ہو گیا, زمین اودے کول واپس آ گئی. علماء لکھ دے نے کہ ہمیشہ حضرت معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ ماڑیاں دے نال پیار کردے سن, ماڑیاں دے نال پیار اوکھے ویلے کم آندے سن, جدوں بھی غریباں دے نال لجپالی فرماندے سن. اس واسطے آپ لوگ غریب نواز کہہ کے یاد کردے سن. بے شمار واقعات نے. آخر تے ہن ایک منقبت چاند شعر پڑھیے, میری تقریر ختم ہو گئی ہے, سبحان اللہ فرما دیو. چونکہ منقبت میں لے کے دو تین منقبت آسان, لیکن چونکہ وقت دامن وچ گنجائش تھوڑی تے آخر تے یہ منقبت میں ضرور پیش کرنی ہے. چراغ چشت شاہ اولیاء غریب نواز, چراغ چشت شاہ اولیاء غریب نواز, میرے حضور میرے پیشوا غریب نواز, میرے حضور میرے پیشوا غریب نواز. تمہاری ذات سے میرا بڑا تعلق ہے, تمہاری ذات سے میرا بڑا تعلق ہے کہ میں غریب بڑا تم بڑے غریب نواز, کہ میں غریب بڑا تم بڑے غریب نواز, کہ میں غریب بڑا تم بڑے غریب نواز. اور اللہ کرے ایسا ہو جائے میں پل صراط سے گزروں تو اس طرح گزروں, میں پل صراط سے گزروں تو اس طرح گزروں, ادھر فرید کھڑے ہوں ادھر غریب نواز, ادھر فرید کھڑے ہوں ادھر غریب نواز, میرے حضور میرے پیشوا غریب نواز.